الحمد لله وكفى والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال الله تعالى في مقام آخر ومن يطع الرسول فقد أطاع الله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درشی پڑھ لو مل کے الصلاة والسلام عليك يا سيدي وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد المرسلين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا ہم سفیر و باغ میں ہے کوئی دم کا چہچہا ہم سفیر ہو باغ میں ہے کوئی دم کا چہچہا بلبلیں اڑ جائیں گی سونا چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا اور جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود یہ یاد رکھ لیجئے یہ اس درود پڑھنے والے کی بات ہو رہی ہے جو درود کی قدر بھی جانتا ہے اور درود والے کی قدر بھی جانتا ہے یہ بے قدرے کی بات نہیں ہو رہی ہے کہ ختم نبوت پہ ڈاکہ ڈلتا رہے وہ تسبیحوں پہ ہاتھ پھیرتا رہے کبھی جناب مسجدوں کے سپیکر اترتے رہے تو خاموش تماشا ہی بنا رہے یہ ان کی بات نہیں ہو رہی ہے یہ ان کی بات ہو رہی ہے جو حافظ محمد عدیل کی طرح جب سر میں سینے میں گلے پہ گولی لگ رہی ہو پھر بھی مصطفیٰ کریم پہ درود بھی پڑھ رہا ہو اور نعرے بھی لگا رہا ہو تاجدار ختم نبوت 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 کیونکہ جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود جو پڑھے گا صاحب لولاک کے
پر درود، آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ اللہ تبارک و تعالی جل وعلا کی حمد و ثنا کے بعد نبی علیہ السلام کی ذات طیبہ پہ لامحدود درود و سلام کی نذرانے پیش کرنے کے بعد آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید احسن شاہ صاحب گیلانی دامت برکاتہم العالیہ آپ کے اس حلقے کے صوبائی اسمبلی کے امیدوار بھی ہیں، اور مجھے یہاں پہ حکمن مدعو کرنے والے، حکم دے کے بلانے والے میرے قبلہ استاد گرامی کے برادر مکرم قبلہ امیر المجاہدین کے بڑے بھائی قبلہ الحاج حاجی امیر حسین صاحب دامت برکاتہم العالیہ، لائق صد وقار صد تکریم حضرت علامہ مولانا محمد عبد الوارث خان صاحب دامت برکاتہم العالیہ، حضرت علامہ مولانا غلام محمد چشتی صاحب دامت برکاتہم العالیہ، حضرت علامہ مولانا صاحبزادہ محمد علی مہروی صاحب دامت برکاتہم العالیہ، اور خطیب ملت صاحبزادہ والا شان جناب صاحبزادہ فتح محمد علوی صاحب دامت برکاتہم العالیہ، میزبان محفل فخر اہل سنت حضرت علامہ مولانا منظور احمد چشتی صاحب دامت برکاتہم العالیہ، اور دیگر تشریف فرما تمام سادات کرام، علماء کرام، مشائخ اہل سنت، نبی علیہ السلام کے سارے دیوانے، جی نلہٹ کی سرزمین پہ بیٹھنے والے نبی علیہ السلام کے سارے نوکر، میری سب کے لیے دعا ہے، اور میں سب کے لیے دعا گو ہوں کہ اللہ کریم سب کو دنیا اور آخرت کی عزتوں سے مالا مال فرمائے۔ اچھا چلو جی اتھے تھوڑی چلنی ہے ماشاء میں کہا جناب پنجابی گئے مجھے بولو سبحان اللہ۔ بڑی دیر تو تسی تشریف فرماؤ، میں نو لالا جی اور اندہ حکم اتھے پہنچایا جناب ساڑھے بھائی حافظ محمد سعد صاحب نے، انہوں نے کہا جی میں سارے دی گل ٹال سکدا لیکن جناب چاچے اور دی گل نہیں ٹل دی، توڑی مہربانی تسی اتھے جانا ہے ہر صورت تے کیڑی مرضی ڈیٹ دیں دے ہو۔ میں کہا جی میں تے ڈائری بند کیتی ہوئے تے جس جے اگر اے جملہ ہے کہ جانا ہی جانا ہے تو پھر ڈائری اگے پہ یہ جنی مرضی لکھ لو۔ خیر انہاں حکم فرمایا، میں حاضر ہو گیا۔ آج اصل میرے حلقے چونکہ تو انہوں پتہ ہے بھاجنس تے ہوندی ہے، اساں مولویاں کول روپیے تے ہوئے نہ ہوئیاں تے ہی تقریرہ جنیاں کر کے اساں لوگاں نوں آکھنا ہے کہ بھئی تساں پرچی حضور دے نام دی دینی ہے، یا تے ہوئے نا کہ جناب کوئی سوئس بینکاں وچ مال پیا ہوئے بندہ چلو آکھے جی 10-20 کروڑ کٹ لانگے، چلو جی الیکشن جت لانگے بعد دیکھاں گے جڑا کچھ ہوئے گا، یہی تقریرہ کر کے لوگاں نوں بلانا ہے۔ میں تقریباً سمجھو کہ مغرب میری ہو گئی قصور دی حدود وچ 8:15 بجے میں بابو صاحبو دے قریب تو گزرے ہیں جی، تے تواڈے اس جگہ تک میں نو پہنچ دیاں 3 گھنٹے 45 منٹ تے قریب ٹائم لگیا۔ تو ساں اگے اندازہ لا سکتے ہو کہ بھی میں کس طرح پہنچے ہوں گا، لیکن گل ہے کہ تواڈی بھی بڑی ہمت ہے، تساں بڑی دیر دے بیٹھے ہو۔ سب تو سوکھا کم ہے سنانا تے سب تو اوکھا کم ہے سننا، کی خیال ہے جی؟ تو انہوں پتہ ہے کہ سننا سب تو مشکل کم ہے۔ جڑے اے بیٹھے رہنا جی کتنے گھنٹیاں تو کوئی بیچارہ اپنی مرضی نہیں کر رہا، بس جو آ رہے ہیں نعت خان ہوئے، خطیب ہوئے، قاری صاحب ہون، بس سبحان اللہ ماشاءاللہ ایک کو گل کر رہے ہیں کہ مولانا اساں تیری ذات واسطے نہیں آئے، جنہیں سونیاں سونیاں گلہ کر رہے ہیں نا اس نبی لجپال واسطے آئے۔
تو گلاں کیتی جا سی سن دے جانے پیارے ہو جلسہ ہے سیاسی تے لبیک آلیاں دی سیاست دنیا دیکھ کے حیران بھی ہے تے پریشان بھی ہے اساں سیاست دے رخ بدل دیتے نے اللہ دی مہربانی نال ویل چیئر تے بیٹھے ہوئے اس مرد مجاہد نے دنیا نو دس دیتا ہے کہ سیاست واسطے صرف جیڑا دنیا نے آکھیا کہ جس نے مال ہوئے جناب روپیہ ڈھیر ہوئے تائیں بندہ کھڑا ہو سکتا ہے شریف بندہ نہیں کھڑا ہو سکتا بابے اور دس چھوڑیا لوگو سینے دے اندر عشق رسول دی دولت ہوئے سینے دے اندر کریم آقا دے دین دی محبت ہوئے ظالم تو ظالم دے اگے بھی کھلو جا تیرے پیران دے اندر لرزہ نہیں آئے زندہ آباد زندہ زندہ آباد دین آئے دین آئے دین آئے زندہ آباد گالے سونے ہو ساری زندگی سونے نبی دے نام دا کھادا ہے اساں ڈائریکٹ کھادا ہے تے تساں انڈائریکٹ کھادا ہے کوئی بندہ تو آڈے وچوں کہہ سکتا ہے کہ میں نے حضور دا صدقہ نہیں ملے کوئی کہہ سکتا ہے شفقت صاحب بھی بیٹھے نے حالانکہ انہاں نال میں پچھلی دفعہ بھی کہہ کے گیا سا کہ ہن ایک سال بعد کم از کم میں نے یاد کریا جے اس تو پہلے پہلے مہربانی کریا جے لیکن اس دے باوجود پھر دیکھو میں تواڈے سامنے حاضر ہاں گل ہے کہ سب نے صدقہ حضور دا کھانا ہے تے مولویاں تے پیراں تے بالخصوص نام لے کے حضور دا صدقہ ہاتھ چماوے سونے آقا دے نام دا نظرانہ لوے سونے آقا دے نام دا جبے پگڑیاں سونے نبی دے نام دیاں تے سپورٹاں کرنیاں پھر بدماشاں نو اے پھر گلاں جچ دیاں نے اور پنجابی اچ کہندے نے کوڑ کوڑ ادھر تے آنڈے ادھر اس واسطے تحریک لبیک یا رسول اللہ نو اللہ نے ونڈ کرن واسطے بنایا اے مالک کریم دی تائید نال چلن والی تحریک ہے میرے اکھاں نال اے منظر میں دیکھ چکے ہیں اور میں نو تے عین الیقین حق الیقین جو مرضی آکھ لو یقین دی ہر قسم تک میں پہنچیا ہویا جن نے اس تحریک نو نقصان پہنچان دی کوشش کیتی ہے وہ جتنے مرضی لمبے قد والا ہوئے وہ ککھاں تو بھی ہولا ہوگے وہ جتنا مرضی لمبا ہوئے قد دے حوالے نال یا اپنے آپ نو آکھے میں علم دے حوالے نال لمیاں تقریراں دے حوالے نال یا پھر وڈے آستانیاں دے حوالے نال ککھاں تو ہولا ہو گیا ہے ان دی کوئی ویلیو نہیں رہی اس واسطے کہ ویلیو ہون دی رہنی ہے جنہیں محمد عربی دے دین نال وفاداری کرنی ہے استاد فرمان دے ہوندے نے گناہگار کے لیے معافی ہے غدار کے لیے کوئی معافی اس واسطے ہون کسے نو کوئی نہیں سندا کوئی ہاتھ نہیں ملاندا گھر جا جا کے تے جناب اعلیٰ سیاسی جماعتیں ٹکٹاں ونڈدیاں پھردیاں نے تے او پانڈے کلی کرا لو تے جناب مہربانی کر کے تے ساڈے کولوں جی ٹکٹ بھی لے لو تے اس ٹکٹ تے کوئی آ کے کھڑا ہو جائے تے دنیا تھکڑا بھی گوارا نہ کرے کہ جا بھئی تیرے کولوں تے آزاد چنگا جڑے 4 ووٹ آندے نے تیرا نام سن کے وہ بھی نہیں آنے تے اس واسطے ایویں دیاں سیاسی جماعتاں جیڑیاں اپنی موت آپ مر چکیاں نے انہاں نو پتہ ہونا چاہیے کہ تحریک لبیک یا رسول اللہ مالک کریم دی خاص نگاہ کرم نال چل رہی ہے تے او چاہندے نے استاد فرماندے نے مالک چاہ رہے نے کہ ہن انہاں دا دین تخت تے آوے اچھی بول لو لیکن یہ ہے کہ ظاہری اسباب ضروری نے اساں حضور دے دین نال کھڑے ہونا ہے اللہ دا قرآن پڑھیے سبحان اللہ کو ہن جنی دیر تسی بیٹھے ہو نا پھر اس حساب نال سبحان اللہ کو مینوں بھی پتہ لگی کہ بھی تسی واقعی بیٹھے ہو محبت نال اللہ تانوں اس نالوں بھی سکھ والی کرسی دے تے اے کرسیاں والے مجمع چ رولا ضرور ہوندا ہے کہ بھئی ایتھے نا کو سبحان اللہ دا تھوڑا جنا زور لوانا پیندا ہے تے او تھلے والے جڑے بندے بیٹھے نے تواڈے نالوں انہاں دی اونچی آواز ہے ہن مالکاں نے تانوں کرسی دتی ہے تے پھر اونچی آواز سبحان اللہ تے آکھو نا کم از کم تھوڑا جو اور اونچا واہ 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 کیا بات ہے اے میرا شریف دی سرزمین اے جناب معدنیات نال بھرپور سرزمین اے جناب او سرزمین جس جگہ تو اللہ پاک نے اپنے محبوب دے دین دا چوکیدار تے پہرے دار قبلہ امیر المجاہدین جیسا بندہ پیدا کیتا ہے اتھوں دی قوم سبحان اللہ کے تے فلک تک آواز آئے پتہ لگے قوم بیدار بیٹھی ہوئی ہے اس ٹائم
خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ خالق کائنات نے فرمایا البتہ تحقیق تواڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اندر یہی پیغام دے والا سا تواڈے دروازے تے آیا او محمد عربی دے غلام داڑھی رکھن ویلے آکھن والے ہو کہ داڑھی میں ایویں نہیں رکھی میرے نبی دی سنت پگڑی سر تے رکھ کے آکھن والے ہو میں ایویں پگڑی نہیں پائی پگڑی میرے نبی دی سنت اس ویلے فرض نماز تو بعد مسیح تے جناب اعلیٰ نیت لیندے ہو کوئی آ کے فرض پڑھے گئے کی کر رہے ہو تے کہنے ہو تینوں نہیں پتا جناب اے جناب اعلیٰ مغرب تو بعد دو سنتا میرے مصطفیٰ دیا لیا اے جناب اعلیٰ فجر تو پہلے جناب فجر دے فرضاں تو پہلے سنتا میرے مصطفیٰ دیا لیا ظہر دی فرضاں تو پہلے تے بعد نے اندر سنتا میرے مصطفیٰ دیا لیا جس محبوب دیا سنتاں نال پیار کرن دیا گلاں کردا ہے اس محبوب نے کلی پگڑی تے داڑھی والی سنت نہیں چھوڑی اس محبوب نے جناب اعلیٰ کلا نکاح والی سنت نہیں چھوڑی اس محبوب نے کلے جناب اعلیٰ مینوں تے تینوں جناب اعلیٰ اے سنتاں نماز پڑھن والیاں نہیں جناب اعلیٰ دسیاں بلکہ حکومت چلاون دے ول والی سنت بھی جناب اعلیٰ عطا فرمائی اس محبوب مصطفیٰ نے مسجد دے اندر بیٹھ کے جناب اعلیٰ جو حکومت چلاون دا طریقہ دسے آئے کاش تینوں بھی پتہ لگ جائے مینوں بھی پتہ لگ جائے او محمد عربی دے غلام مسجد دے اندر بیٹھ کے رحمت للعالمین نے صحابہ دے نکاح بھی پڑھایا صحابہ اکرام نو جنگاں واسطے بھیج کے جناب فوجی چھاونی بھی مسجد نو بنا دیتا ہے اے سارے کام مسجداں وچ کر کے اپنی امت نو دس چھوڑے آیا تو لوگوں حکومت تے سیاست نو برا نہ سمجھے آجے سیاست بذات خود اگر مسلمانوں غور کرو اگر سمجھاتے تے کم نبیاں ولیاں والا سی تو سائیں نبیاں تے ولیاں والا کم بدکاراں دے ہاتھ دے کے گھراں وچ بہ گئے ایک لمحے واسطے سوچتے صحیح کدی قرآن پڑھے آئی کدی تو قرآن پڑھے آندا تے تو ایک دیاں گلاں نہ کردا کدی اپنے آپ تو سوال تے کرو محمد عربی دے غلام آج کوئی داڑھی والا سید کھڑا ہو جائے الیکشن تو گلہ کردہ ہے شاہ جی تواڈا کی کم میں چنگے بلے صوفی ہو تو سا پھوکا مارنا لے دم درود کرنا لے کیڑے کمی لگ گئے ہو آج کوئی عالم دین کھڑا ہو جائے گلہ کرنا لے ہو عالم دین تو جا کے مسجد جا کے سلامہ جاربہ پڑھا تو ایتھے کی لین آیا ہے انہاں لوگاں نو کہنا چاہنا کدی قرآن پڑھ تینو سورہ یوسف تینو دسے حضرت یوسف علیہ السلام کو بادشاہ دا خواب پوچھنا لایا کہندا ہے بادشاہ نے خواب دیکھیا 7 گاواں موٹیاں تے 7 پتلیاں گاواں موٹیاں گاواں نو کھا گئیاں حضرت یوسف علیہ السلام نے تعبیر دسی ہے تعبیر یہ ہے کہ 7 سال خوب غلہ ہوئے گا پھر 7 سال قحط پوے گا جو کچھ اکٹھا کرو گے وہ سب کچھ قوم تہاڈی کھا جائے گی بادشاہ دا وہ تعبیر پوچھن والا پریشان ہو کے بادشاہ کول گیا بادشاہ نے بلا کے جناب یوسف تو سوال کیتا مینوں 10-7 سال جے دانا نہ اگے تے قوم بچے گی کیویں پڑھ رب دا قرآن تینوں یوسف علیہ السلام دا جملہ سمجھ آیا آپ نے فرمایا اجعل لی علی خزائن الارض مینوں وزیر خزانہ بنا دے مینوں اپنے ملک دا وزیر خزانہ بنا دے انی حفیظ علیم میں تیرے ملک دی حفاظت بھی کرانگا تیری رعایا نو مرن بھی نہیں دے آگا تے میں لوگاں دے حالات تو باخبر بھی رہاں دس مسلمان اج دا کوئی نون بلے تیرا لے آندا چمچا ہوندا تے مشورے دیندا جناب یوسف نو چنگے بلے تسی اللہ اللہ کرنا لے کیڑے کمے لگ پئے ہو کیڑے کمے لگ پئے ہو جناب وزیر خزانہ بنن دیاں گلاں کر رہے ہو سیاسی گلاں کر رہے ہو حضرت جی تساں اللہ اللہ کرو تہاڈا سیاست نال کی کم ہے لیکن جناب یوسف علیہ السلام نے جملہ بول کے قیامت تک دے لوگاں واسطے ایک رستہ بنا دیتا سچے لوگاں واسطے کھرے لوگاں واسطے جس ویلے اقتدار دے اوتے جھوٹے 2 نمبر تے لٹیرے بیٹھے ہون وہ دو سچے لوگاں دا اپنے آپ نو پیش کر دینا اقتدار واسطے حضرت یوسف علیہ السلام دی سنت اچھی بہت لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول
اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک ایسا کہنا چاہنے ہیں جناب اعلیٰ اس چیز رو سمجھن دی کوشش کرو کہ جناب اعلیٰ سیاست حکومت ایک کم نبیان دا حضرت یوسف علیہ السلام نے کیتا ہے سیاست حکومت جناب داؤد علیہ السلام نے کیتی ہے سیاست حکومت جناب سلیمان علیہ السلام نے کیتی ریاست مدینہ دی بنیاد خود نبیان دے سردار نے رکھی اور جناب اعلیٰ سیاست حکومت میرے آقا دے خلیفہ بلا فصل سیدنا صدیق اکبر نے کی تھی خلیفہ ثانی جناب فاروق اعظم نے کی تھی یا خلیفہ ثالث حضرت عثمان غنی نے کی تھی خلیفہ چارم جناب مولا علی نے کی تھی خلیفہ پنجم جناب مولا حسن نے کی تھی اچھی بول ذرا ایسا کہنا چاہنے ہیں جناب اعلیٰ سمجھو اس چیز رو اور دیکھو ایک کم کتنے عظیم لوگاں والا کنا لوگاں نے اتھاں میں تساں دے چھوڑے آیا آج دی قوم ہر محرم دے جلسے کرا کے رومن والی وہ جی دیکھو بڑا ظلم ہو گیا اہل بیت اطہار نال انہاں تو سوال تے بندہ آیا حسین پاک دے غم میں رومن آلیا ذرا پوچھتے صحیح روئے حسین کو لو میرے مولا چنگے بھلے مدینے وچ بیٹھے سو نہ عبادت تو کوئی روک دا سی نہ قرآن پڑھن تو کوئی روک دا سی اتھے کیوں آئے ہو تے تینو روح حسین نے بھی جواب دینا ہے جدو تخت تے بدکار آ گئے جدو تخت تے کمینے آ گئے دین دے غدار آ گئے جدو تخت یزید جیسے کمینے آ گئے تو اس ویلے میدان دے اندر میدان عمل دے اندر آ کے ان دی حکومت رو ان دی سیاست رو ہمیشہ واسطے ختم کرن واسطے اہل بیت رو آنا ہی پہندا ہے میرے امام علی مقام آیا 4 دن دی بک طویل سفر 7 8 9 تے 10 4 دن دی بک بھی ہے پیاس بھی ہے بچیاں دی قربانی بھی ہے اپنی جان دی نذرانہ بھی ہے حتیٰ کہ نوکے نیزہ تے قرآن دی تلاوت بھی ہے تے سوال کو رہے آئے دسو میرے امام تسا کس واسطے جان دیتی ہے تے امام پاک نے فرمایا اس واسطے میرے نانے دی شریعت چرد و بدل کرن والا کہ میں نو منظور نہیں ہے میں تو آڑے تو سوال کرنا نلہڑ دی دھرتی تے بین آلے محمد عربی دے فقیرو جے اگر 15 دے تماشے دکھاوے تے شراب پیوے یزید تے حسین میدان نکل آوے تو آڑے سامنے مسیطہ دے سپیکر اتر گئے تو آڑے سامنے غازی ممتاز پھٹے لگ گیا تو آڑے سامنے فیض آباد دے شہید بے جرم و خطا جناب اعلیٰ خاک و خون دے اندر ملا دیتے گئے تو آڑے سامنے 12,000 شل حضور دے غلام تے سٹے گئے تو آڑے سامنے ویل چیر تے بیٹھے ہوئے بابے نو ہاتھ کڑیاں لا کے جناب اعلیٰ قیدہ میں سٹیا گیا تو آڑے سامنے مسیطہ میں جتیاں پاک کے بدکار کمینے علماء دیاں داڑیاں پکڑ کے گھسیڑ دے رہے تو سا آج نہیں جاگنا تے قدوں جاگنا ہے دسو تے سیاں میری گل تو انہوں کوڑی لگے گی مولانا حسن رضا خان تو پوچھ لئیے آپ فرما دینے حسین دے نام دے نظرانے کھاونا لیا کچھ خدا دا خوف کر حسین پاک دیا جن نیازاں کھا دیا نہیں تے حسین تو حق بولن دا والوی سکھ لے تے ہو بیان عز و شان اہل بیت مدح گوئے مصطفیٰ ہے مدح خان اہل بیت اے تو انہوں بروز حشر جواب دینا پینا ہے ایک پاس ہے سیدہ شاہ صاحب جیسا سیدہ علیہ رسول اپنے نانے دی ختم نبوت دے تحفظ واسطے کھڑا سی این دے مدے مقابل کوئی بلے تیر نون والا لبرالزم دیا گلنا کر رہا سی دس نلہڑ دی دھرتی دے بے کہ محمد عربی دی عزت دیا گلنا سننا لیا تو کی دا ساتھ دیتا تو کی دے نال چلیا اے ان تاڑے تے مناصرے کہ تسی عہد کر کے اٹھو کہ 5 جولائی نو اسا ذاتہ تے برادریاں تے قومہ نہیں دیکھنی اسا محمد عربی دا دین دیکھنا ہے اسا کہنا ہے پرچی دی کی حیثیت کروں تیرے نام پہ جان فدا
نہ بس ایک جہاں دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں، کروں تیرے نام پہ جان فدا۔ پیغام اتنا دینا آیا، محمد عربی دے غلامو سوال کرو اپنے آپ کو لو، اجے تے پانی بھی بند نہیں ہویا، تقریر کرتے ہیں مولوی فاروق الحسن نو گھنٹہ نہیں ہویا، دو واری پانی پی لے آئے، تے یاد رکھو سا انہاں دے منن والے، 4 دن پانی نہ ملے تتی ریت ہوئے سر کٹ جائے، نیزے تے سوار ہوئے پھر بھی تلاوت قرآن دی ہو رہی۔ منن والے اسی انہوں نے پیغام اسی انہوں دا منن والے جنہوں نے جان دے کے بھی حق دا علم بلند کیتا ہے، ایسا یہی پیغام دے واسطے آیا۔ سمجھو لبیک دی سیاست تے باقی سیاسی لوگاں دی سیاست نو باقی پیسے دے بلبوتے تے سیاست کر دے رہے ہیں، ایسا محمد عربی دے دین دے آسرے تے سیاست کر رہے ہیں، ایسا حضور دی شریعت دی بنیادت تو آٹے دروازے تے چل کے آئے، کہنے نے مولویہ تمہارا کیا کام ہے؟ پھر سوال کرو، سوال ساڑھے تو ہی پوچھو، اپنے آپ تو ہی پوچھو ساڑھا جرم کیا ہے؟ میں دسنا ساڑھا جرم کیا ہے؟ دل ہڈ والے ہو ساڑھا یہی جرم ہے، تو سا ادھی رات نو آکے در کھڑکایا، مولوی جی بچہ جمع آیا اذان پڑھنی ہے، اسا جناب اعلیٰ کپڑا موڑے تے رکھیا، چل بسم اللہ تیرے نال ٹر پہ، تو ادھی رات نو آیا، دادے دی طبیعت خراب ہے، یاسین پڑھو سرانے بہ کے، اسا بسم اللہ پڑھی وضو کر کے بہ گئے، تو سو گیا، تیرے ابے تیرے دادے دے سرانے اسا یاسین پڑھ دے رہے، اے ساڑا جرم ہے، اسا نخرے نہیں کیتے، اسا اپنی کوٹھی تے تینو پورا دن انتظار نہیں کرایا، اے ساڑا جرم ہے، اسا تینو مہینہ جناب اعلیٰ تینو جھوٹے وعدے کر کے نہیں آکھیا کل آویں پرسوں آویں، اے ساڑا جرم ہے، تو این ٹائم ساڑے کو لایا، بخارچ مولوی تپ رہا سی، تو آکھیا بیٹی دی برات آئیے نکاح پڑھا دے، مولوی نے دوجی گل نہیں کی تھی، کب آندہ اٹھ کے تیری تھی دا نکاح پڑھا بنا گیا، مولوی نے کوئی ڈیمانڈ نہیں کی تھی کہ لاکھ دیوے گا تے چلا گا، 50,000 دیوے گا تے چلا گا، ساڑا جرم اتنا ہے، تو آ گیا کہ جناب فلاں عزیز دا جناز آ گیا، مولوی جی پڑھا دے ہو، اسا دوجی گل نہیں کی تھی، بیمار مولوی بھی اٹھ کے جنازہ پڑھا بنا گیا، تینو نہیں سی پتا ابا تیرا سی، تینو غسل دے مرد پتا نہیں سی، تو آ گیا مولانا میرے ابے نو غسل دے دے ہو، اسا دوجی گل نہیں کی تھی، جاگیرہ تو ونڈیاں، تیرے ابے دا آخری استنجا مولوی نے کرایا، ساڑا جرم اتنا ہے، اسا تیری ایک آواز تے چلے آئے، سنو او محمد عربی دے فقیرو، میں کوئی سوال کرن تو دے دروازے تے نہیں آیا، 70 سال گزر گئے، آج مدرسے دا چندہ منگڑ نہیں آئے، آج ایک باری پرچی حسین دے نانے دے ناتے منگڑ آیا، تو دے دروازے تے دستے ہو دنیا لو، وہ لوگوں 70 سال تسا بڑے ڈکٹیٹر آزمائے، بڑے تالے آزمائے، ایک باری محمد عربی دے فقیرانو آزما لو، تو انہوں پتہ لگے کہ پاکستان دے بڑھن دا مقصد کیا سی، آج تک تو نعرہ جی دی وجہ تو وطن کھڑا آیا ہے، یہی نعرہ کہ پاکستان کا مطلب کیا؟ اینج نہیں اللہ دی ضرب لا، پتہ لگے واقعی تینو یاد نعرہ پاکستان کا مطلب کیا؟ ہاتھ کھڑا کر کے اللہ دی ضرب لاؤ، پتہ لگے چشتی قادری سوروردی نقشبندی ویسی صابری اتاری سیفی سارے بیٹھ کے پاکستان دے حقیقی مقصد نو سمجھ کے نعرہ لا رہے لیا، پاکستان کا مطلب کیا؟
پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ او محمد عربی دے غلامو، اور کوئی سوال نہیں تاڑے دروازے تے، ایک سوال ہے حضور دا دین لے کے آ، تاکہ پھر کسے دی زینب 6 سال دی قصور دیاں روڑیاں تے رول نہ جائے، تاکہ پھر کسے دا چھوٹا بچہ عزت پامال کرا کے ان دیاں فلمہ بنا کے غیرہ دے کے ویچیاں نہ جاؤں، تاکہ پھر کسے بچے دی ماں عزت ویچ کے بچے دا دودھ نہ خریدن تے مجبور ہوئے، تاکہ پھر کوئی باپ اپنا لہو بیچ کے خون دی بوتل بیچ کے آٹا خریدن تے مجبور نہ ہو جائے، تاکہ پھر کسے دا جوان بھائی اپنی بہن دی رخصتی واسطے اپنے گردے بیچ کے جہیز خریدن تے مجبور نہ ہو جائے۔ انہاں ساریاں چیزاں دا ایک کو حل ہے کہ دنیا نو دس دے ہو، ہن جناب بلہ تیر نون نہیں آیا، ہن گدڑ لومر شیر نہیں آیا، بلکہ آیا آیا دین آیا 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 دین آیا آیا۔ میں تو آڈی بھی آواز سنا نا، دو میں ہاتھ کھڑے کر کے سجے ہاتھ، دو میں ہاتھ جناب ایک دوسرے ہاتھ دے ہو، بلکہ اے میں ہتھاں دی جناب زنجیر بنا کے نال پڑھو، آیا آیا دین آیا آیا۔ پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ میں ادھر پیغام دے آیا، نہ توڑا کچھ لگے آئے، نہ میرے ٹکے لگے نے، نہ توڑے بچے قربان ہوئے، نہ میرے بچے قربان ہوئے، انہیں قوم پریشان ہو جائے۔ اگر مولانا دین پہ چلنا بڑا مشکل ہے، میں کہنا چاہنا پھر اگر حسین پاک دے دورے چوندے تُسا سوچو تُسا کدھر کھڑے ہونا سیا، اگر تُسا حضور دے زمانے چوندے پھر تُسا سوچو تُسا کدھر کھڑے ہونا سیا۔ جڑی قوم بک پیاس برداشت نہ کر سکے، جڑی قوم جناب اعلیٰ، جڑی قوم بدماشاں دا سامنا نہ کر سکے، انہیں تیرہ تلواراں دا سامنا کی کرنا سی۔ اوے محمد عربی دے غلامو، اپنے آپ نال سوال کرو، کیا ساڑھے تے آزمائشاں آئیاں جو اہل بیت تے آئیاں؟ کیا آزمائشاں آئیاں جو حضرت عبداللہ بن زبیر تے آئیاں نے؟ پچھو تے صحیح 6 مہینے تک پانی بند ہو گیا، 6 مہینے تک جناب اعلیٰ زمزم تو علاوہ کوئی پانی جناب اعلیٰ نہیں ہے، تے جناب کھانا بھی ہوئی ہے، پانی بھی ہوئی ہے، سارا مکہ خالی ہو گیا ہے، کوئی نہیں ہے جناب نال کھڑے ہونے والا، سکا پتر بھی چھوڑ گیا، ابا نہیں برداشت ہو دی، چل چلیے، 4 بندے تے ایک بوڑھی اماں رہ گئی ہے، تے جس ویلے حاکم دے طرفوں میسج آندا ہے، حجاج دے طرفوں پیغام آندا ہے، انج کر تیرے ورگا بہادر مارنا میں گوارا نہیں کردا، میں نہیں چاہتا تو ضائع ہو جا، جڑا بڑھا ہو کے اتنا دلیر، 70 سال دا 73 سال دا ہو کے اتنا دلیر، تے دو میں ہاتھ میں تلواروں پکڑ کے لڑدا ہے، ڈھال دے سہارے بغیر لڑدا ہے، تیرے ورگا دلیر دنیا نو نہیں لبڑا، تو انج کر ساڑے نال چلتے نو علاقہ دے دے آگے یزید دی بیعت کر لے۔ آپ نے فرمایا اماں تو مشورہ لے لو، جدوں اپنی اماں کو لائے، سڑوئے لوگوں آج دی اماں وہاں کہہ دیا پتر بدماشاں نال ٹکر نہ لویں متاں جناب پرچہ کرا دے ون، ایک پرچے تے ہاتھ کڑی تو ڈر کے ماں بچے نو بدماشاں نال رلائی بیٹھی ہے۔ کاش اس ماں نو حضرت عبداللہ بن زبیر دی ماں دی گل یاد ہوندی جس ویلے 100 سال دی اماں کول جن دی بینائی تقریباً ختم ہو چکی ہے، آ کے پتر آندا ہے اماں کی کراں؟ یزیدی کہندے نے ساڑے نال مل جا۔ ماں نے پتر دا گریبان پکڑ کے جھنجوڑیا، نالے پوچھتی ہے ماں دس جڑے تیرے پیچھے لڑ دے مرے نے، دس انہاں نو اللہ واسطے مرایا ہی کہ اپنی ذات پیچھے مرایا؟ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 لبیک۔ ماں
نے گل کیتی ہے جس ویلے میرا بیٹا دس جڑے تیرے پیچھے لڑتے مر گئے نے انہاں نو اللہ واسطے قتل کرایا ہی کہ اپنی جان پیچھے آکھیا اماں اللہ واسطے فرمایا پھر میرے کولوں پوچھن کیوں آیا ہے جا جا کے لڑ ذہن وچ رکھ لے میں تیرا انجام دیکھ کے مرنا چاہنی ہاں اللہ تینوں فتح دے وے تے خوش ہوواں گی جے رب تینوں شہادت دے وے اس تو بھی زیادہ خوش ہوواں ماں دے جملے فرمایا جا میرا پتر جا کے لڑ آپ جاون لگے فرمایا اماں غصہ تے نہ کر ایک واری میں نو محبت نال روانہ تے کر رہے میں ناراض ہو کے تے نہ بھیجا ماں نے اپنے بیٹے نو قریب بلایا دوویں بازو پکڑے مضبوط پتر دے مضبوط بازو پکڑ کے ماما بڑیاں خوش ہوندیاں نے ساڈیاں عزتاں دے رکھوالے گھراں دے سردار اے دیکھو کتنے مضبوط تے طاقت والے جوان جس ویلے جناب اعلی دوویں بازو ماں نے اپنے بیٹے دے پکڑے تے اندروں محسوس ہوئی زیرا لوہے نو ہاتھ لگیا فرمایا پتر ایک ہی پایا آئی آکھیا اماں اے میں زیرا پائی اندروں تاکہ میری لاشا تے گھوڑے دوڑاون تے میری لاش دے ٹکڑے نہ ہو جاون ماں کہندی ہے پتر جلدی زیرا اتار دے تاریخی جملہ ماں بولی ہے آپ نے فرمایا جدوں اساں روح نو دے دینی ہے بدن رکھ کے کی کرنا ہے جدو ایسا روحی انہوں دے دینی ہے پھر ایسا جسم رکھ کے کی کرنا ہے دے ٹوٹے ہو جاون ہو جل جائے ہو بچ جائے میرا پتر کی پرواہ ہوندی ہے بکری جس ویلے تیار ہو جائے کہ میں ذبح ہونا آیا پھر ان دی فکر مک جاندی ہے کہ کھل لٹکا کے اتاری جائے گی کہ لٹا کے اتاری جائے گی میرا پتر لا دے انہوں زرہ اتاری آپ نے جا کے لڑے لڑدے شہید ہو گیا آپ دی لاش نو مکے دے چوکے چ لٹکا دیتا گیا ہے اجے تک تے انج نہیں ہویا کہ تحریک دے کسے بندے دی لاش چوکے چ لٹکائی گئی ہوئے اجے تک تے انج نہیں ہویا تساں ہنے نال ڈر گئے ہو اجے تک تے 8 دن ساڈیاں لاشاں نہیں لٹکیاں اجے تک تے ساڈیاں لاشاں وچوں چوکاں وچ لہو نہیں گریا تساں ہنے نال ڈر گئے ہو دین تے او بھی وقت آیا ہے جدو چوکے چ حضرت عبداللہ بن زبیر دی لاش لٹک دی رہی ہے 8 دن لاش لٹک رہی ہے لاش وچوں تازہ لہو گر رہا ہے لہو وچوں کستوری دی خوشبو آ رہی ہے اس ویلے 8ویں دن کسے آپ دی اماں نو آکھیا اماں تیرا پتر نہیں دفناون دیندے ماں نے آکھیا چل مینوں لے چل میرے بچے دے کول تے اماں چل کے آئیاں نے لٹکتی لاش تے پیراں نو پکڑ کے ماں نے تاریخی جملہ بولے آیا تے اج دے بزدلاں واسطے چھوٹے دل والیاں واسطے جڑے جناب اعلی لبیک دے جلسے وچ وی نہیں جاون دیندے بچے نو کہ خیال کری نتا جناب خادم رضوی صاحب دی تقریراں سن کے جذباتی ہو جائے نتا انہاں دے شاگرداں دیاں گلاں سن کے آپے تو باہر ہو جائے میں کہنا چاہنا سنو ماں نے اپنے بیٹے دے پیر پکڑ کے جناب اعلی 8 دن بعد جدو اپنے بیٹے دی لاش دے اتے ماں آئی تے پیر پکڑ کے اپنے بیٹے دے ماں نے ایک لفظ بولے آئے ہاں میرے عبداللہ او میرے جگر دے ٹکڑے ماں کوئی گل پچھڑ آئی ہے جدو رات دا پچھلا پہران آئے ادوں اٹھاں دے سوار بھی لے پہنے نے اس ویلے ڈاچیاں دے سوار بھی اتر جانے نے اس ویلے گھوڑیاں تے خچراں دے سوار بھی اتر جانے نے اج 8 دن گزر گئے نے کیا میرے سولی دے سوار دے اترن دا ٹائم نہیں ہویا کیا میرے سولی دے سوار دے اترن دا وقت نہیں آیا اے لفظ بولیا نال کھلوتی ہوئی عورت رو پئی کندے تے ہاتھ رکھ کے آندی ماں اللہ دا حکم اللہ تینوں صبر دے بڑا دکھ ہویا تیرے پتر دا آپ نے فرمایا افسوس نہ کر مبارک دے جڑی نیت کر کے پتر پالیا سی ویکھ میرا پتر میری پرورش دا حق ادا کر گیا زندہ لبیک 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 یا رسول اللہ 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 لبیک سوال اتنا پیدا ہوندہ ہے
ہے کدی پوچھو اپنے آپ کو لو کیا ایویں دا وقت آیا ہے تساں ہونے اللہ اگر بزدلی دیاں گلاں کرو گے پرچی دیون واسطے جڑا راضی نہیں ہونے خون دیون دی گل کیویں کر سکدا ہے جڑا ایک پرچی ووٹ دی جتے دیکھن والا بھی کوئی نہیں سجے کھبے جناب اعلی کوئی ظاہر کیمرے نہیں لگے پھر بھی پرچی تے کرین تے مہر لاندے انہوں شرم محسوس ہویا دس مسلمان انہیں جان کی دینی انہیں لہو کی دینا ہے میں کہنا چاہنا نیت کر تے دنیا نو دس دے کہ پرچی دی کی حیثیت حضور واسطے میری گردن دا لہو بھی حاضر ہے یہ سیاہی نہ ملی جے اگر اسا اپنے لہو نل مہرہ لانی آنے کرین تے دنیا نو دس دینا ہے اگر دنیا تے آخرت دی عزت چاندے ہو حضور نل وفا کرو دنیا بھی آباد ہو جائے آخرت بھی آباد ہو جائے لوگ کہتے ہیں مولانا ایک میں دیاں گلہ کر دے 8 دن لاشاں لٹکیاں تے تازہ لہو گریا خون وچو خوشبوئاں آئیاں 8 دن وچ کیڑے پہ جاندے نے تو خوشبوئاں دی گل کرنا ہے میں کہ کیڑے پہندے نے پر نواز شریف جیسے مرزائیاں دے یاراں نو پہندے نے کیڑے پہندے نے زرداری جیسے چوراں نو پہندے نے عمران جیسے شرابیاں نو پہندے نے الطاف جیسے وطن دشمناں نو پہندے نے محمود چکزئی جیسے پاکستان مخالفہ نو کیڑے پہندے نے حضور دے غلامہ نو کیڑے نہیں پہندے کیونکہ زمین محلی نہیں ہوتی زمان میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا محمد کے غلاموں کا کفن میلا اسا چاہنے آئے قوم اگر چاندی ہے جناب اعلیٰ مرن تو بعد ہم زندہ رہے مرن تو بعد علم دین دی طرح عزت دے نال دنیا یاد کرے مرن تو بعد غازی ممتاز دی طرح عزت نال زمانہ یاد کرے مرن تو بعد جناب اعلیٰ اے جناب زمانہ غازی عبدالقیوم دی طرح عزت نال یاد کرے مرن تو بعد عامر عبدالرحمن چیمہ دی طرح عزت نال یاد کرے ایک طریقہ ہی حضور نال وفا کر دنیا بھی سونی آخرت بھی سونی کچھ بولو کیا خیال ہے بھائی وفا کرو گے دو میں ہاتھ اٹھا کے سبحان اللہ دیکھو جی میں نہ دیکھا قبلہ استاد گرامی دے برادر مکرم جناب حاجی امیر حسین صاحب نہ دیکھن علامہ غلام محمد چشتی صاحب نہ دیکھن تے اے ذہن وچ رکھ لو کہ جدوں تو سب پرچی دینی ہے تو اڈے مونڈیاں تے بہن والے کرامن کاتبین بھی دیکھنا ہے تے مدینے وچ سونے نبی بھی دیکھنا تے میرے مالک نے بھی دیکھنا ہے کہ تو دین نبی دے حامیاں نال کھڑا ہے یا دین دے دشمناں نال کھڑا ہے تو کن نال کھڑا ہے اے فیصلہ اج ہی کر لو تے جتھے جاؤ سارے نو آکھو بس بھائی بہت ہو گئی ہن پرچی حضور دے نام دی دیکھو بھائی لوگ ساڑیاں گلاں کر دینے جناب یہ آگئے میں کہنا کہ ساڑی جیت اتنی کافی ہے کہ اسی دشمنان دین دے گے کھڑے ہو گئے ساڑی فتح ہو چکی ہے اللہ دے فضل ہون تساں جناب ثابت کرنا ہے کہ وطن نو کس رخ لے کے جانا ہے 1 مہینہ 5-7 دن رہ گئے تے 1 مہینہ 5 دنوں دے اندر یہ تسا فیصلہ کرنا ہے کہ ملک نو کدھر لے کے جانا ویلا لنگ جانا ہے ویلا انہاں دا بھی لنگ جانا ہے جنہیں قیمے دے نان تے ووٹ ویچنا ہے ویلا اوندا بھی لنگ جانا ہے جنہیں بریانی دی پلیٹ تے ووٹ ویچنا ہے ویلا اوندا بھی لنگ جانا ہے جنہیں 5000 دا نوٹ لے کے اپنے ضمیر ایمان دے سودے کرنے نے تے ویلا اوندا بھی لنگ جانا ہے جنہیں پرچی نو انج کرنا ہے تے کہنا ہے جے اگر کلمہ سامنے پڑیا تے مہر بھی سامنے لانی اچھی بولو لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 ویلا سارے دا لنگ جانا ہے ایتھے میں نے وارث شاہ یاد ہے اجازت تو پڑھ دیں
اچھی بولو ویلے سب دے لنگ جانے نے وفاداراں دے بھی لنگ جانے تے غداراں دے بھی لنگ جانے لیکن جناب اعلی زمانہ یاد ضرور کرے گا بابا فرماندا ہے کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں چونے دار حویلیاں ڈھیندیاں نے ویلے اوکھڑے سوکھڑے لنگ جانے ہو گلاں یاد سجن دیاں رہندیاں نے تے آکھڑا لے ہو کہ مولویو جتو گے کیوے بابا ایدہ بھی جواب دے گے آئے بابا فرما رہے آیا لوگوں یاد رکھ لو اے ذہن دے اندر جناب اعلیٰ نو محفوظ کر لو کہ کئی بے اقلا بازی جت جاندہ کئی عقل والا بازی ہار دائی وارث نہ کر مان تو وارثاں دا رب بے وارث کرے مار دائی میں اتنا کہنا چاہنا کدی ضیاء الحق نو بھی بڑا مان سی اپنے وارثاں دا بوٹی بھی نہیں لبھی کدی بڑا مان سی مشرف نو اپنے چمچیاں دا اج کوئی ہوں دے نال کھلوان واسطے تیار نہیں کدی بڑا مان سی زرداری نو اپنے بھاری عمر دے ہوتے اج کوئی کھل کے ہوں دے نال عزت والا کھڑے ہون واسطے تیار نہیں کدی بڑا مان سی نواز شریف نو اپنے 3 گنا جناب 1/3 جناب اعلیٰ اکثریت دے ہوتے بلکہ 2/3 اکثریت دے ہوتے آج کوئی انہوں عزت دار بننا ہوں دی سپورٹ کرن واسطے تیار نہیں آج چودھری نثار جیسے چمچے بھی جناب ہوں دے خلاف بولن واسطے کھڑے ہو گئے آج جو پتے جنہ تے ہوندہ جناب اعلیٰ تکیہ سی اتھوں بھی ہوا لگ پیا میں کہنا چاہنا سنو اے لوگو اگر چاندے ہو کہ اقتدار صدا روے زندگی ویچ بھی مرن تو بعد بھی روے تے رستہ ہی کوئی حضور دے ہو جاؤ زندگی ویچ بھی اقتدار مرن تو بعد جا کے ویک داتا دربار دے ہوتے آج بھی اقتدار برقرار پتا چلے کہ اقتدار انہاں دا قائم رہنا ہی جنہاں رسول اللہ نے وفاواں کرنی آنے باقی رہی گل ساڑی فقیران دیا ایسا فقیر بے نوا تو سانو ووٹ دینا دیا تو سانو پرچی دینا دیا ایسا کیڑا جا کے تیرے تے جھوٹے پرچے کرانے ایسا کیڑا جا کے تیرے گھر چوریاں کرانیا ساڑی تے کوئی بار گائے جتے اسی فریاد کرنے ہیں یا رسول اللہ اس قوم نے 5000 پیچھے ووٹ دیتے انہیں لان دکی میں پیچھے جناب اعلیٰ ووٹ دیتے در تیری شریعت واسطے پرچی نہ دیتی ساڑی تے کوئی بار گائے جتے جا کے اسی عرض کر سکنے ہو کیونکہ حال دل کس کو سونا ہے آپ کے ہوئے حال دل کس کو سنائے آپ کیوں کسی کے در پہ جائے آپ کے ہوئے کیوں کسی کے در پہ جائے آپ کے ہوتے دعا ہے مالک کریم اپنے فضل نال میری توڑی حاضری قبول فرمائے ایک گل پلے بن لو سونے ہو حضور واسطے جیو تے حضور واسطے مرو اندے نال دا سودا کوئی نہیں جے رات دا 1 بج گیا بلکہ 1:15 دے قریب ٹائم ہو چلیا توڑا اتھے بہنا تائیں قبول و منظور ہونا ہے
کہ جس سونے نبی دی محبت وچ بیٹھے پولنگ والے دن ڈیوٹی بھی اسے سونے نبی دے نام دی کرنی گرمیاں جانا ہے جنہوں رب نے سائیکل دیتی ہے سائیکل تے اپنے ایک دو دوست لے جاؤ جنہوں رب نے موٹر سائیکل دیتی ہے اندے تے بٹھا کے یار اج موٹر سائیکل حضور دے نام دی ہے جنہوں رب نے گڈی دیتی ہے اپنی گڈی نو 5-7 پھیرے لوا کے تے جناب اعلیٰ بوڈ کاسٹ کروا کے آنا ہے تے جنہاں نو اللہ نے توفیق دیتی ہے پولنگ ایجنٹ بن کے تساں ڈیوٹی دینی ہے تے کہنا یا رسول اللہ میری اتنی اوقات سی تے مولوی صاحب نے آکھیا سی دین نو پرچی دی لوڑ پہ گئی ہے تے ایسا آکھیا پرچی دی کی حیثیت ہے حضور واسطے تے ساڈیاں جاناں بھی حاضر تاجدار ختم نبوت پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اے ہن تہاڈی مرضی ہے کہ پوری دنیا جان دی ہے جناب کہ پنڈی گھیب دے علاقے تے اس تہاڈی سرزمین دے اتوں قبلہ امیر المجاہدین جیسی شخصیت اللہ پاک نے جناب پوری دنیا دے اندر نمودار فرمائی جنہاں نے اس دھرتی دے اوتے کریم آقا دے عشق دی شمع جلائی ہے ہن تہاڈی مرضی ہے کہ جناب دین والیاں دی کنڈ لوا دیو یا دین والیاں دی پگ اچھی کر دیو اے تہاڈی مرضی کہ بعد دے اندر تہاڈی وجہ تو قبلہ استاد گرامی نو شرمندگی نہ ہوے تہاڈی تے عزت ودی ہے نا بابے ہوراں دی وجہ تو ودی ہے کہ نہیں مینوں کئی باری لوگ آ کے ملدے نے کہندے جی اسی تہاڈے استاداں دے علاقے دے ایویں ہوندا ہے کہ نہیں یار قبلہ امیر المجاہدین دی وجہ تو تے اللہ پاک نے تہاڈیاں عزتاں ودھائیاں تسی سر چک کے آکھو جی اسی اس دھرتی تے رہن والے ہاں جتھے امیر المجاہدین جناب اعلیٰ کھیڈے تے جناب اعلیٰ اتھوں جناب اعلیٰ آ کے تے پوری دنیا تک جنہاں نے کریم آقا دے عشق دی آواز پہنچائی اسی اس دھرتی دے رہن والے ہاں تے یار اسی بھی تے کہن والے بنی ہے نا کہ 5 جولائی والے دن شام نو اعلان ہوئے تے دنیا نو پتہ لگے کہ واقعی جناب پنڈی گھیپ والے نے حق ادا کیتا ہے تے آکھیا ساڈیاں پرچیاں بھی حضور واسطے ساڈیاں جاناں بھی حضور لبیک یا رسول لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 باقی حضرت علامہ مولانا منظور احمد چشتی صاحب آپ دا ادارہ آپ دے ادارے دے معاونین آپ دے ادارے دے نال جو متعلقین نے وہ سارے لائق صد تحسین نے کہ جس دور دے اندر ایک خطرات ہون کہ بڑے بڑے ڈاکو بدماش مدرسے نو بھی نقصان پہنچا سکدے جھوٹے پرچے بھی کرا سکدے تھانے کچہریاں دے اندر گھسیٹ بھی سکدے پھر بھی کوئی آکھے کہ مدرسہ بھی حضور دا تے اسی بھی حضور دے پھر بھی کوئی آکھے کہ درس گاواں بھی حضور دیاں تے اسی بھی حضور دے سرکار دے نا تے ساڑیاں داڑیاں بھی حاضر تے پگڑیاں بھی حاضر اس نال دی وڈی کیڑی گل ہو سکدی ہے اس واسطے تمام علماء دے اگے مشائخ دے اگے میں عرض کراں گا رب نے عزتاں حضور دے نام دیاں دتیاں نے تے حضور دے نام تے قربانی دیون دا بھی ول ہونا چاہیے اللہ پاک میری تہاڈی حاضری قبول فرمائے آمین کھڑے ہو جو سلام پڑھیے مصطفیٰ جان